السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایک دن محبوب نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرما سی۔ جبریل علیہ الصلاۃ وسلام تشریف لے کر آئے، آقا دے سامنے بیٹھ گئے۔ آقا کولوں سوال کیتے، صحابہ بھی موجود سی۔ پہلا سوال کیتا، مل اسلام، اسلام کیے؟ آقا نے فرمایا پہلے نمبر تے کلمہ پڑھنا، دوسرے نمبر تے اقامت صلاح، ایتاء زکاة و صوم رمضان والحج کے 5 اسلام دے بنا نے، انہاں نوں اسلام آکھیا جاندا ہے۔ پھر دوسرا سوال کیتا، مال ایمان، ایمان کی ہے؟ آقا نے فرمایا اللہ تے ایمان رکھنا، فرشتیاں تے ایمان رکھنا، کتاباں تے ایمان رکھنا، انبیاء تے ایمان رکھنا، آخرت دے دن تے ایمان رکھنا، اچھی اور بری تقدیر تے ایمان رکھنا، یا مر کے جی کر اٹھن پر ایمان رکھنا۔ اور پھر سوال کیتا کہ احسان کیے؟ تے آقا نے فرمایا ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تراہ فإنہ یراک، اللہ دی عبادت انج کرو جویں تسی انہوں ویندے پے جے، اگر ویندے نہیں پے تے رب رحمان تانوں ویندا پیا۔ اور پھر پوچھیا کہ قیامت کدوں ہے؟ آقا نے فرمایا سوال کرنے والے نالوں سوال کرنے والا جواب دین والے نالوں بہتر جاندا ہے۔ پھر پوچھیا کہ علامات قیامت کی نے؟ آقا علیہ السلام نے یہ دسیا کہ جدوں لوگ بلڈنگاں بناون دے اندر فخر محسوس کرنے، اور ان تلد العامہ تو کہ جڑی لونڈی ہے وہ اپنی مالکہ نو جنے گی، اور نبی علیہ السلام دے سامنے اے بیٹھن والا بندہ چند منٹاں تو بعد آندا ہے صدقتا صدقتا، صحابہ آندے نے سونیا عجیب گل ہے، آپے سوال کردا ہے، آپے جواب دیندا ہے۔ جدوں اٹھیا باہر نکلیا تے نبی علیہ السلام نے کیا صحابہ پتہ کرو کدھر نو گیا ہے، ویکھیا تو کوئی بھی نہ۔ آقا علیہ السلام نے فرمایا صحابہ ھذا جبریل یعلمکم دینکم، اے جبریل سی جڑا تہاڈا دین تانوں سکھاؤن واسطے آیا سی۔ اللہ سمجھن دی توفیق دے۔